میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، سب دا مشکل کشا ہے تو کلا، ان دی ہر تھا تے اللہ ہی اللہ، ساری مخلوق تیرا رزق کھاوے، تیرے خزانیاں وچ ذرا فرق نہ آوے، مور بلبل تے چڑیاں چکورا، قصہ سب دا سنایا نہیں جاندا، شکم مائی دے اندر تو اللہ، سہنیاں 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 شکلاں بناویں تے کلا، اس لئی کدے نہ شادی کرنی ہے دین والی نال، جدو دین والی نہ شادی کران گے اولاد دی تربیت کرے گی، اولاد نو نمازی بنائے گی، اولاد نو قرآن پڑھنے والا بنائے گی، اولاد نو مسجد میں بھیجے گی، اولاد نو جناب نیکی دے کم تے لائے گی، برائی دے کماں تو منع کرے گی۔ اے چھوٹا بچہ اج گندے کماں تو بریاں کماں تو ڈک دی ماں ایک وقت آئے گا اے قرآن دا قاری بن جائے گا، اے نبی علیہ السلام دے فرمان دا پڑھنے والا بن جائے گا، اے ممبر تے کھلو کے لوگاں نو وعظ کرنے والا بن جائے گا، نمازاں پڑھان والا بن جائے گا، کتاباں لکھن والا بن جائے گا، تفسیرات حدیث دے ترجمے کرنے والا بن جائے گا، اللہ دا ولی بن جائے گا، لوکاں نو رب دے قرآن دی دعوت دے گا۔ ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ پاک جنوں چاہن بے حسابہ ہی رزق عطا فرما دیندے نے۔ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم، انما اموالکم و اولادکم فتنہ
واللہ عنده اجر عظیم۔ اولاد اللہ تبارک و تعالی دی طرفوں بندے دے اوپر ایک انعام احسان ہے، او لڑکی دی شکل اندر ہووے یا لڑکے دی شکل اندر ہووے، اللہ پاک دی رحمت، اللہ پاک دا فضل، اللہ پاک دا احسان، اللہ پاک دا انعام ہے۔ دعا کرو جتنے بے اولادے نے اللہ پاک انہاں نوں صحت والی اور نیک اولاد عطا فرمان، اور جنہاں نوں اللہ پاک نے اولاداں عطا فرمائیاں نے اللہ پاک انہاں دیاں اولاداں نوں تندرستی والی نیکی والی لمبی زندگی عطا فرمان۔ اولاد اللہ دی رحمت، اللہ پاک دا فضل، اللہ پاک دی نعمت، احسان اور انعام ہے۔ افسوس اس بات دا ہے کہ جس طرح اساں لوگاں نے اللہ پاک دیا دیگر نعمتاں دی ناقدری کیتی، اسی طرح اساں اولاد والی نعمت دی بھی تربیت نہ کر کے ناقدری کیتی۔ یاد رکھو جدو اسی اولاد دا تعلق اللہ رب العزت دے نال جوڑ دیاں گے، دین اسلام دے نال جوڑ دیاں گے، پھر اے اولاد ساڈے واسطے احسان ہے، انعام ہے کہ جدو اسی اولاد دا تعلق رب دے نال نہیں جوڑاں گے، دین اسلام دے نال نہیں جوڑاں گے، پھر اے اولاد ساڈے واسطے فتنہ بن جائے گی، آزمائش بن جائے گی۔ اے دونوں انداز، اے دونوں روپ، اے دونوں طریقے اللہ پاک نے قرآن پاک دے اندر بیان فرما دیتے نے، جدے اندر اے بات ثابت ہو رہی ہے کہ اولاد آزمائش بھی بن جاندی ہے تے رحمت بھی بن جاندی ہے، اولاد فتنہ بھی بن جاندی ہے، اور اولاد اللہ دی نعمت بھی بن جاندی ہے، احسان اور فضل بھی بن جاندی ہے۔ اللہ تبارک و تعالی نے سورہ کہف دے اندر فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ اللہ پاک فرماندے نے لوگوں مال بھی تے اولاد بھی دنیا دی زینت ہے، مال بھی تے اولاد بھی اے دنیا دی خوبصورتی ہے۔ اللہ پاک سمجھانا کی چاہندے نے کائنات دے لوگوں جیڑی تواڈے نو اساں مال عطا کیتا ہے اے تواڈے واسطے دنیا دی زینت ہے، اے مال تواڈے واسطے دنیا دی خوبصورتی ہے۔
اولاد تواڈے واسطے دنیا دی زینت ہے، اولاد تواڈے واسطے دنیا دی خوبصورتی ہے۔ دنیاوی طور تے لوگاں نو جناب اولاد دی وجہ دے نال بڑا اچھا گردانیا جاندا ہے، پیسے دی وجہ دے نال بڑا اچھا سمجھیا جاندا ہے، اگرچہ موٹی عقل دا ہووے، اگرچہ او بے سمجھ ہووے، اگرچہ او اتنی عقل دا مالک نہ ہووے، پر او دے کو روپیہ پیسہ آ گیا ہے، او دی معاشرے دے اندر عزت بن گئی ہے، معاشرے دے اندر او دی بڑی ٹور بن گئی ہے، بڑی ویلیو بن گئی ہے، لوگ او دی گل نو بڑے دھیان نہ سن رہے نے۔ ایک او بندہ جڑا کنگال محتاج بندہ ہے، جدے کو روپیہ پیسہ کوئی نہیں، او دی کوئی بندہ گل سنن واسطے تیار نہیں۔ اے دی گل اگر سنی جا رہی ہے، اے دی اگر معاشرے دے اندر اہمیت ہے تے وجہ صرف اے وے کہ اے دے کو روپیہ پیسہ ہے، اے دے کو اولاد زیادہ ہے، لوگ آندے نے ایڈے 8-10 پتر نے، اے دے نال کوئی پنگا نہ لے آجے، اے دے کو ڈر کے رہ آجے۔ اے دنیاوی طور تے اینو زینت مل چکی ہے، دنیاوی طور تے خوبصورتی مل چکی ہے، پر نال ہی اللہ پاک نے اگلی بات بھی ارشاد فرمائی، فرمایا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ اللہ پاک فرماندے نے اے دنیاوی طور تے چیزاں نے، اے دنیا دی جناب نگاہ دے اندر تے بڑیاں خوبصورت لگ رہیاں نے، پر اصل کامیابی، اصل کامرانی، اصل جناب دنائی تے اصل سمجھداری ہے وے کہ ایسے عمل کرو جیڑے تواڈے مرن تو بعد تواڈے کم آؤڑ، جیڑیاں نیکیاں باقی رہن والیاں نے۔ مطلب کی ہے مال نو خرچ کرو تے مسجد بنا جاؤ، تواڈے مرن تو بعد بھی تانوں فائدہ ہوئے گا، اپنے مال دے نال مدرسہ بنا جاؤ، مرن تو بعد بھی تانوں فائدہ ہوئے گا، اپنے مال دے نال کتے کنواں کھدوا جاؤ، مرن تو بعد فائدہ ہوئے گا، اپنے مال دے نال رفائے عامہ دا کم کر جاؤ، مرن تو بعد فائدہ تانوں ہوئے گا، اپنی اولاد نو قرآن پڑھا جاؤ، مرن تو بعد تواڈے پیچھے دعاواں کرے گی، اپنی اولاد نو نبی علیہ السلام دا فرمان پڑھا جاؤ، مرن تو بعد تانوں فائدہ ہوئے گا۔ او کتے کھڑے ہو کے جناب منبر تے کھڑے ہو کے جمعہ پڑھان گے، تقریراں کرن گے، کتاباں لکھن گے، مدرسیاں جو پڑھان گے، او دا تانوں قبر وچ پیام ہی فائدہ ہوئے گا۔ اس واسطے لوگوں دنیا دی زینت نو سامنے رکھ کے، دنیا دے پیچھے لگ کے اس خوبصورتی نو سامنے رکھ دیا ہویا اپنی کامیابی نہ سمجھیا جے، اپنی کامیابی تے کامرانی نہ سمجھیا جے۔ عقل مندی تے دنائی وے ایسے کام کر کے جاؤ جیڑے تواڈے مرن تو بعد بھی تواڈے کام آؤڑ۔ دوسری جگہ اللہ پاک نے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم۔ اللہ پاک فرماتے نے کائنات دے لوگوں اے مال بھی تواڈے واسطے فتنہ ہے، اے اولاد بھی تواڈے واسطے فتنہ ہے، لیکن اللہ پاک دے کول اجر بہت بڑا ہے۔ اس آیت دے اندر اللہ پاک نے مال نو بھی فتنہ قرار دیتا ہے، اولاد نو بھی فتنہ قرار دیتا ہے۔ تیسری جگہ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ فرمایا اے ایمانداروں کتے اولاد دے پیچھے لگ کے،
کتے مال دے پیچھے لگ کے اللہ دے ذکر نو غافل نہ ہو جایا جے۔ اے ایماندارو کتے اپنی اولاد دے پیچھے لگ کے اپنی جناب مال دے پیچھے لگ کے دین اسلام تو غافل نہ ہو جایا جے۔ اے کلمہ پڑھن والیو، اے اللہ تے اللہ دے رسول دے اتے ایمان لے آن والیو، ایماندارو کتے تسی اولاد دے مال دے اندر مشغول ہو کے تسی اللہ دے دین تو، قرآن تو، حدیث تو، شریعت تو دور نہ ہو جایا جے۔ یا اللہ جڑے دور ہو جان گے انہاں دے بارے تہاڈا کی فتوی ہے؟ اللہ پاک فرماندے نے وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اے لوگ نقصان اٹھان والے نے، اے لوگ جڑے نے گھاٹا پہن والے نے، اے لوگ خسارے والے نے، ایک کامیاب۔ ہن پتہ اے لگا انہاں تیناں آیاتاں نو جدوں آپس اندر ملایا جائے، انہاں دی تشریح تے غور کیتا جائے، انہاں دی گہرائی تے غور کیتا جائے، انہاں تے بات سمجھ کی آوندی ہے کہ اللہ تبارک و تعالی دے تیناں آیاتاں تو بات سمجھ آوندی ہے اسی چاہیے تے اپنی اولاد نو فتنہ بنا لئیے، چاہیے تے اپنی اولاد نو آزمائش بنا لئیے، چاہیے تے اپنی اولاد نو نعمت بنا لئیے، اللہ دا احسان تے اللہ دی رحمت بنا لئیے، اللہ دا انعام بنا لئیے۔ ہن اے اولاد ساڈے واسطے تے مال، اللہ دا انعام کدوں بڑھے گی؟ جدوں اسی مال نو تے اپنی اولاد دا تعلق رب نہ جوڑ دیاں گے، جدوں اپنے مال تے اپنی اولاد دا تعلق اسی قرآن نہ جوڑ دیاں گے، جدوں اپنے مال تے اپنی اولاد دا سی تعلق نبی علیہ السلام دے فرمان نہ جوڑ دیاں گے، جدوں اسی جناب اپنے مال تے اپنی اولاد دا تعلق شریعت دے نال جوڑ دیاں گے، ادوں ساڈے واسطے اے جڑی اولاد تے مال رحمت بن جائے گا، ساڈے واسطے اللہ دا فضل بن جائے گا، انعام بن جائے گا، احسان بن جائے گا۔ تے جدوں اسی ایدا تعلق رب نالوں توڑ دیاں گے، نبی علیہ السلام نالوں توڑ دیاں گے، پھر اے مال اے اولاد ساڈے واسطے بربادی دا سبب، ہلاکت دا سبب بن جائے گا، ساڈے واسطے وبال جان بن جائے گا۔ جے چاہندے ہو ساڈے مال تے ساڈی اولاد ساڈے واسطے رحمت بنے، پھر ایدا تعلق قرآن نہ جوڑ دیو نا، جدو قرآن نہ تعلق جوڑ دیو گے یاد رکھو پھر اولاد بندے واسطے دنیا دے اندر عزت دا باعث بن دی ہے، احترام دا باعث بن دی ہے، شان و شوکت دا باعث بن دی ہے، تے جنت جان دا سبب بن دی ہے۔ اولاد جنت جان دا سبب بن دی ہے۔ سبب ادوں بنے گی جدوں اسی اے دا تعلق رب نہ جوڑ دیاں گے، پیغمبر علیہ السلام دے سچے فرمان نہ جوڑ دیاں گے۔ تے جے اسی اپنی مرضی کران گے تے پھر تعلق نہیں جڑ سکدا۔ ہن سوال پیدا ہوندا ہے تعلق جڑے گا کیویں؟ اولاد رحمت بنے گی کیویں؟ اولاد اللہ دا احسان بنے گی کیویں؟ اولاد اللہ دا انعام بنے گی کیویں؟ دو چیزاں اختیار کرنیاں پین گیاں۔ پہلی بات ہے دعا کرنی پوے گی، دوسری بات ہے اولاد دی تربیت کرنی پوے گی۔ شادی ہوئی ہے پاویں نہیں ہوئی، دعا کرنی ہے اولاد دی، تے دعا یہ نہیں کرنی جی لوگ کرتے ہیں یا اللہ پتر دے دے، میں ڈاکٹر بناواں گا، میں وکیل بناواں گا، میں انجینئر بناواں گا۔ اولاد رب کولوں منگنی ہے تے نیک تے صالح دا سوال کرنا ہے۔ یا اللہ اولاد ایسی عطا فرمائی جڑی تیری فرما بردار ہوئے، جڑی نبی علیہ السلام دی فرما بردار ہوئے، جڑی اولاد قرآن پڑھن والی ہوئے، پیغمبر علیہ السلام دا فرمان پڑھن والی ہوئے۔ اے نہ ہوئے اولاد تے لب گئی ہے
بن چور ہی گئی ہے، اولاد تے لب گئی، اے شرابی ہے، اے سود کھان والی ہے۔ دعا کر جی میں نبی ابراہیم علیہ السلام نے کی تھی، فرمایا رب ہب لی من الصالحین، اے اللہ اولاد عطا فرما دیو تے نیک تے صالح عطا فرما دیو، نیک تے صالح۔ جے میں زکریا علیہ السلام نو دیکھا، سیدہ مریم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی کفالت اندر نے، سیدنا زکریا علیہ السلام انہاں دے سرپرست نے، انہاں دی دیکھ بھال کر رہے نے، کھانے دا انتظام کر رہے نے، انہاں دیاں حفاظتاں کر رہے نے۔ ایک دن کمرے اندر آئے تے کی دیکھ دے نے، اگے بے موسمے پھل پے نے۔ سیدنا زکریا علیہ السلام نے جدوں پھل ویکھے پیراں تھلیوں زمین ہی نکل گئی۔ اے مریم تربیتاں تیریاں میں کراں، کھانیاں دا انتظام میں کراں، حفاظتاں میں کراں، اس چار دیواری اندر میرے تو علاوہ تیرے کول کوئی نہ آوے، پر دس نا میرے تو بغیر پھل کون دے گیا ہے؟ ہونے جناب تربیت دا اثر مریم صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے تربیت دا اثر ہے۔ ماں بھی تربیت کی تھی، ادھر نبی نے بھی تربیت کی تھی ہے، ماں بھی تربیت کی تھی تے نبی بھی تربیت کی تھی ہے۔ بڑے ادب و احترام دے نال جواب دے رہے نے۔ میں موبائل نہیں لے کے دیتا، اے میں کپڑیاں دا سوٹ نہیں لے کے دیتا، اے موبائل اے سوٹ کتھوں آیا ہے؟ تے بجائے اچھے انداز نہ جواب دین دے، اگوں کی جواب آ رہے ہیں ساڈی تربیت دا اثر کی ہے؟ میں کنی مرتبہ آکھیا ہے میرے کام اندر عمل دخل نہ دیا کرو، تانوں کی میں جتوں بھی لے کے آواں، میری مرضی میری زندگی، میں جی میں مرضی گزارا ہے، ساڈی تربیت ہے۔ اگے ماں پیو دے سامنے ٹر ٹر کر رہے ہیں، مختلف قسم دیاں باتاں ماں پیو نو سنا رہے ہیں، حتیٰ کہ ہون تے اتھوں تک حالات آ گئے نے، اخبارات دے اوپر آ رہے ہیں کہ جناب فلاں بندے نے اپنی ماں دا گلا ہی کٹ دیتا ہے، فلاں بندے نے اپنے باپ نو جناب قتل کر دیتا ہے۔ اے دیکھو نے ایسے حالات کیوں بڑے نے؟ اساں اپنے بچیاں دی جویں تربیت کرنی چاہیے سی جو تربیت کیتی نہیں۔ ادھر مریم صدیقہ سلام اللہ علیہا تربیت یافتہ نے، ماں بھی تربیت اچھی کیتی ہے، نبی زکریا علیہ السلام بھی تربیت اچھی کیتی ہے، تے ایک ہی کہہ رہی نے قالت ہوا من عند اللہ، فرمایا اے جڑا میرے کو پھل آئے نے، پریشان نہ میرے خالو جی ہویا جے، محلے چو کوئی نہیں دے گیا، رشتہ دارہ چو کوئی نہیں دے گیا، اے تے رب نے بھیجے نے۔ ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ پاک جنوں چاہن بے حسابہ ہی رزق عطا فرما دیندے نے۔ یہ عقیدے دی بھی بات کر دیتی کہ عقیدہ کی دسیا ہے کہ رزق دین والا کون ہے؟ میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، سب دا مشکل کشا ہے تو کلا، ان دی ہر تھا تے اللہ ہی اللہ
اللہ ساری مخلوق تیرا رزق کھاوے تیرے خزانیاں وچ ذرا فرق نہ آوے مور بلبل تے چڑیاں چکورا قصہ سب دا سنایا نہیں جاندا شکم مائی دے اندر تو اللہ سہنیاں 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 شکلاں بناویں تے کلا سوں رب دی کسے ہور کولوں مکھی دا پر بنایا نہیں جاندا میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چڑھ کے جایا نہیں جاندا سب دا مشکل کشا ہے تو کلا ان دی ہر تھان تے اللہ ہی اللہ مریم صدیقہ کی فرما رہی نے قالت ہوا من عند اللہ اے جڑا رزق آیا ہے اے جڑے پھل آئے نے میرے کول اے اللہ پاک دی طرفوں آئے نے عقیدہ بیان کر دیتا نالے اپنی تربیت دا اثر بھی نظر آ گیا انہاں نسبت رزق دی کیتی ہے تے رب وال کر دیتی ہے کیونکہ اللہ پاک تو علاوہ رزق دین والا کوئی نہیں اللہ پاک تو علاوہ فروٹ دین والا کوئی نہیں بے موسم پھل دین والا کوئی نہیں ہن سیدنا زکریا علیہ السلام او سوچ دینے یا اللہ جے بند کمریاں دے اندر مریم صدیقہ نو بے موسم پھل دین تے قدرت رکھنا ہے تے اسی پاویں بڈھے ہو گیا پاویں میرے سر دے وال چٹے ہو گئے نے پاویں میری بیوی باج ہو گئی اولاد جنن دے قابل نہیں رہی پر اللہ جی میں جدوں میں تانوں پکاریا میں محروم نہیں نہ رہا تساں کدی مینوں محروم نہیں رکھیا اللہ جی میں دعا کرنا وا سانوں وی بے موسمی اولاد عطا فرما دیو فرمایا ہنالک دعا زکریا ربہ اسے ٹائم ہم جناب محراب اندر چلے گئے حجرے اندر چلے گئے مسلح بچھا لیا نماز پڑھنی شروع کر دیتی ہے اللہ پاک دے سامنے دعا کر دیتی ہے فرمایا ربی حبلی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء اے اللہ نیک تے طیب تے صالح اولاد عطا فرما دے ایک تے سیدنا زکریا علیہ السلام نے اے عقیدہ دنیا والیاں نو دس دیتا او دنیا والیو بڑھاپے اندر بھی اولاد منگنی ہے تے رب کولو منگنی ہے رب تو علاوہ کسے کولو اولاد نہیں منگنی نہ لاہور والا اولاد دے سکدا ہے نہ ملتان والا اولاد دے سکدا ہے نہ لاہور پشور والا نہ قصور والا نہ پسرور والا نہ سکھر تے بکھر والا اولاد دے سکدا ہے نہ ہند تے سندھ والا اولاد دے سکدا ہے اولاد دین دا اختیار میرے کلے اللہ دے کول ہے اللہ پاک دے کولوں اولاد نبی زکریا علیہ السلام مانگ رہے نے تے طیب مانگ رہے نے پاکیزہ مانگ رہے نے نیک مانگ رہے نے نال کہہ رہے نے اسا جی سونیا تو تے دعاواں نو قبول کرن والا ہے اج جے چند سال اولاد نہ ہوے لوگ کی آندے نے یا اللہ دے دے پاویں کانی کڑی دے دے پاویں لولا منڈا دے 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 تے صحیح نہ میرے ویرا رب کو جدوں منگنی ہے اولاد تندرست تے نیک منگنی ہے نبی زکریا علیہ السلام نے دیکھ لو رب کو دعا منگی ہے میرے موضوع دی دلیل کی ہے کہ تربیت کرنی ہے جدو اولاد نو رحمت بنانا چاہتے ہو اولاد ساڈے واسطے رب دا انعام تے احسان بن جائے پھر دعاواں کریا کرو نا اہل ایمان دے بارے اللہ پاک نے فرمایا وَلَّ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اماما
اللہ پاک فرماندے نے اہل ایمان دی خوبی ہے وے اہل ایمان اللہ پاک دے سامنے دعاواں کردے نے یا اللہ ساڈیاں بیویاں سانو اولاد ایسی عطا فرمائی قرۃ اعین جیڑیاں ساڈی اکھاں دی ٹھنڈک بن جاوے جدوں اسی اپنیاں بیویاں نو ویکھی اکھاں ٹھر جان اولاد نو ویکھی اکھاں ٹھر جان نالے سانو بھی پرہیزگار بنا دئی ساڈیاں بیویاں نو بھی پرہیزگار بنا دئی ساڈی اولاد نو بھی پرہیزگار بنا دئی اے دعا سورہ فرقان دا آخری رکوع ہے آخری آیاتاں دے اندر دعا آ رہی ہے اے دعا جڑی ہے اے لڑک پن دے اندر بھی منگنی چاہیے جوانی اندر بھی منگنی چاہیے بڑھاپے اندر بھی منگنی چاہیے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اے دعا منگو دعا یاد رکھو جدو دعاواں منگا گے پھر انشاءاللہ ساڈے گھراں دے جھگڑے اللہ پاک مکا دین گے تے تربیت بچے دی کرنی ہے تربیت شروع تو ہی کرنی ہے اے نہیں اے چھوٹا جہا بچہ جے کڑا وڈا ہویا بڑا ہوئے گا تے تربیتاں کر لواں گے ساڈے معاشرے دی صورتحال کی ہے بچے نے پہلے دن دادے نو گال کڈی دادی مٹھیائیاں ونڈدی پھردی ہے اے بے کادلی مٹھیائیاں ونڈدی ہے اج میرے پوترے نے دادے نو وڈی ساری گال کڈی ہے اے تے سمجھان دی عمر سی تربیت کرن دی عمر سی تو خوش ہو رہی ہیں مٹھیائیاں ونڈ رہی ہیں اے جدوں بچہ 6-7 سال 10 سال دا ہوندا ہے ادوں گالاں کڈدا دادے نوں وی دادی نوں وی مامیاں نوں وی چاچیاں نوں وی ساریاں نوں گالاں کڈدا ادوں مولوی کو لے کے آوندی ہے مولوی جی توحید دے دیو میں کہنا وا ہن وی مٹھیائیاں وانڈے نوں آپ گالاں سکھائیاں نے یاد رکھو میرے نبی نے تربیت کیتی ہے چھوٹیاں خودیاں بچیاں دی تربیت کیتی ہے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جا رہے نے نبی کریم علیہ السلام دے نال ایک کھجور جناب انہاں دیکھی ہے تے کھجور نو انہاں پکڑیا توجہ میرے وال کھجور نو پکڑیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے تے منہ اندر پا لیا جدو کھجور نو منہ اندر پایا میرے آقا نے فوراً کیا حسن کھجور منہ چو باہر کر دے اے نہ ہوئے کتے صدقے دی ہوئے تے نبی علیہ السلام یعنی محمد محمد اللہ پاک نے صدقہ حرام قرار دے دیتا ہے تربیت کیتی ہے تے چھوٹے بچے دی تربیت کیتی ہے اے چھوٹے بچے دی جو تربیت کران گے اینو اچھے برے کام تو اینو ٹوکاں گے روکاں گے سمجھاواں گے انشاءاللہ پھر بچے دی تربیت ہوندی جائے گی پھر اکھاں دی ٹھنڈک بندی جائے گی اولاد پھر اللہ دی رحمت بندی جائے گی اللہ دی طرفوں انعام تے احسان بندی جائے گی ویکھو نا نبی کریم علیہ السلام نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال شادی کیتی اینا دے پہلے خامت دے وچوں جڑے بچے نے او نال لے کے آئیاں نے میرے آقا نے انہاں بچیاں دی انج تربیت کیتی ہے جویں اپنے بچیاں دی تربیت کری دی ہے ساڈے معاشرے دی صورتحال وے آندے نے متعلقہ نہ شادی کر لواں گے بیوہ نہ شادی تے کر لواں گے پر جڑے پہلے خاوند دے بچے نے اساں نہیں رکھنے بچے کے درجان نان کے سانبڑ نان کے رکھن پر میرے نبی نے تعلیم کی دیتی ہے فرمایا ام سلمہ جے تیرے بچے پہلے شوہر وچوں نے وہ شوہر تیرا فوت ہو گیا شہید ہو گیا ہے میں انہاں بچیاں نوں اپنے بچے سمجھ کے انہاں دی تربیت کراں گا پھر نبی کریم علیہ السلام نے فرق نہیں کیتا میرے آقا نے نال بٹھا کے کھانا کھلایا ایک دن میرے آقا کھانا کھا رہے نے اے بیٹا بھی جناب کھانا کھان واسطے جن بیٹھا ہے نال اے اپنا بیٹا نہیں اے جناب پہلی جڑی بیوی ہے پہلے شوہر دا بیٹا ہے اے نال بیٹھا ہے اے نیکی کیتا کھبے ہاتھ نہ کھا رہا ہے پرات دے وچ جناب پورے پرات وچ ہاتھ پھیر رہا ہے
मेरे आका ने नहीं देखा एदी तरबियत कर लवांगे बड़ा होएगा ते फिर मेरे आका फौरन की कहंदे ने या गुलामु सम्मिल्ला वकुल या गुलामु सम्मिल्ला ऐ बच्चे अल्लाह दा नाम ले वकुल ते अल्लाह दे नाम दे नाल खा ते नाले अपने सामने खा सज्जे हाथ नाल खा। ये मेरे आका दी तरबियत है। बच्चे नु फौरन टोकिया फौरन समझाया कि पुत्र जदों कट्ठियां बह के खाईदा एक ते याद रख ले बिस्मिल्लाह पढ़ के खाईदा ते नाले सज्जे हाथ ना खाना खाईदा ते अपने सामने खाईदा। अज तुसी भी गल समझ लवो जो किसी परात दे अंदर सालन होवे या प्लेट अंदर दो तीन बंदे रल के खा रहे ने उदों अपने अगों खाओगे ए नहीं जिधर बोटी चंगी उधर तुहाडा हाथ जाए। ए इंसाफ नबी करीम अलैहि सलाम तरबियत कर रहे ने। मेरे आका ने फरमाया आखिरी बात हर बंदा जनाब अपने घर का निगेबान ते सरपरस्ते ओनू अपने घर दे बारे पूछिया जाएगा कि किवें इन्हां दी तरबियत करके आया ते बीवी भी घर दी सरपरस्ते ओनू घर दी चार दीवारी दे बारे भी पूछिया जाएगा खामन दी औलाद दे बारे भी पूछिया जाएगा इन्हें कैसी तरबियत कीती है। लोग आंदे ने मां दी गोद बच्चे दी पहली तलीम मां दी गोद च तलीम मिलती है। हुण वेखना है वे कि मां कैसी तरबियत कर रही है कैसी तलीम दे रही है। जे ते मां कह रही है तेरे चाचे भैड़े ने तेरे ताए भैड़े ने तेरे चाचे ते ताए जड़े लुट के खा जाने वाले ने तेरे मामे बड़े चंगे ने तेरा नाना बड़ा चंगा है। जे ते भुफियां कह रही ने तेरे मामे भैड़े ने तेरे मामे ते नाने भैड़े ने तेरे जनाब ताए चाचे बड़े चंगे ने। मकसद है वे असी बच्चे दी तरबियत नहीं कर असी उन्होंने चुगलियां सिखा रहे हैं गीबतां सिखला रहे हैं। हुण बड़ा हो के एक कुरान नहीं पढ़ेगा बल्कि महल्ले वाले दिया अपने रिश्तेदारियां दिया पगड़ियां उछालेगा। इसलिए मेरे आका ने फरमाया लोगो औरत दे नाल चार वजह तो शादी की जाती है। या तो दी खूबसूरती वेख के खूबसूरत होएगी शादी कर लवो या उच्चा हसबो नसब वेख के शादी की जाती है या शादी की जाती है माल बड़ा माल हाथ आ जाएगा या फिर शादी की जाती है दीनदार है कुरान पढ़ने वाली है हदीस पढ़ने वाली है कुरान ते हदीस ते अमल करने वाली है। मेरे आका फरमाते ने तू दीनदार ना शादी करी क्योंकि जो दीनदार कर आएगी नस्ल सुधर जाएगी। ते जे एडे एडे नाखना वाली आ गई होड़े ते गाने सुनेगी ये तो फिल्मां ते ड्रामे वेखेगी इन्हें दसो तरबियत की करनी है। इसलिए किदे ना शादी करनी है दीन वाली नाल। जो दीन वाली ना शादी करांगे औलाद दी तरबियत करेगी औलाद नूं नमाजी बनाएगी औलाद नूं कुरान पढ़ने वाला बनाएगी औलाद नूं मस्जिद में भेजेगी औलाद नूं जनाब नेकी दे कम ते लाएगी बुराई दे कम्मां तो मना करेगी। ये छोटा बच्चा अज गंदे कम्मां तो बुरियां कम्मां तो डकदी मां एक वक्त आएगा एक कुरान दा कारी बन जाएगा ये नबी अलैहि सलाम दे फरमान दा पढ़ने वाला बन जाएगा ये मिंबर ते खलो के लोगों को वाद करने वाला बन जाएगा नमाज़ां पढ़ाने वाला बन जाएगा किताबां लिखने वाला बन जाएगा तफसीरां ते हदीस दे तर्जमे करने वाला बन जाएगा अल्लाह दा वली बन जाएगा लोकां नूं रब दे कुरान दी दावत देवेगा। जे चाहते औलाद की तरबियत हो जाए दो चीज़ां कदी ना भुलिया जे एक औलाद मंगण तो जो मंगनी है तो नेक मंगनी है दुआ करया करो सारी जिंदगी औलाद की दुआ औलाद वास्ते दुआ कर दिया रहना है। ते दूसरी बात वे औलाद की तरबियत करनी है जे तरबियत नहीं करांगे फिर यही औलाद साडे वास्ते वबाले जान बन जाएगी। यही औलाद साडे वास्ते मुआशरे दे अंदर बद अखलाकी मुआशरे दे अंदर बेइज्जती दा सबब बन जाएगी। ये तरबियत अच्छी करांगे ये औलाद साडे वास्ते मुआशरे दे अंदर इज्जत दा बाइस बनेगी
توقیر دا باعث بڑھے گی، احترام دا باعث بڑھے گی، شان و شوکت دا باعث بڑھے گی، جنت وچ جان دا سبب بن جائے گی انشاءاللہ۔ قیامت والے دن نیک اولاد اپنے باپ نو جنت اندر لے کے جا رہی ہے اور جنتی لباس بنا کے حلہ پوا کے لے کے جا رہی، کیوں ہے؟ حافظ قرآن ہے۔ اللہ پاک دے سامنے میں دعا کرنا، اللہ پاک سانو سبنا نو اپنی اولاد دی کتاب و سنت دے مطابق تربیت کرن دی توفیق عطا فرمان۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔